مفسرین کرام نے 18 معانی ارشاد فرمائے ہیں۔ لفظ ایک ہے مگر اس کے مطالب 18 ہیں۔ ولی کے 18 معانی ہیں۔ ان 18 میں سے ایک میں آپ کی خدمت میں قدر تفصیل کے ساتھ عرض کر دیتا ہوں۔ لفظ ولی کا ایک معنی یہ ہے الولی یعنی الاقرب۔ ولی اس شخصیت کو کہتے ہیں اور منصب ولایت پہ فائز کوئی بھی شخص 18 کمالات میں سے ایک کمال یہ بھی رکھتا ہے کہ وہ کبھی بھی اپنے ماننے والوں سے دور نہیں ہوتا، ہمیشہ قریب قریب رہتا ہے۔ جسمانی طور پر کہیں بھی ہو، نگاہ کرم کے اعتبار سے اور روحانیت کے اعتبار سے ولی اس ذات کو کہتے ہیں جو اپنے ماننے والوں کے قریب قریب رہتا ہو، چاہے نگاہ سے قریب ہو جائے یا دعا سے قریب ہو جائے۔ قرآن مقدس میں ایک مقام پر اللہ نے 3 ذاتوں کے متعلق ولایت کا ذکر فرمایا۔ صرف 10 منٹ۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ 3 ولی ہیں جن کا ذکر اللہ نے اس آیت پاک کے اندر فرمایا۔ میں سناتا ہوں، آپ ذرا گنیں کتنے ولی ہیں؟ زور سے بولیے۔ 3۔ پہلا ولی انما ولیکم اللہ، فرمایا اس بات میں شک نہ کرنا کہ اللہ بھی ولی ہے۔ ورسولہ، اس کا رسول بھی ولی ہے۔ 2۔ والذین آمنوا، اور فرمایا کچھ صاحب ایمان ایسے ہیں جنہیں میں رب نے منصب ولایت پر فائز فرمایا ہے۔ اللہ بھی ولی ہے، اس کا رسول بھی ولی ہے، اور کچھ ایمان والے ایسے ہیں کہ جن ایمان والوں کو بھی اللہ فرماتا ہے میں نے مومنین کا ولی بنایا ہے۔ آپ نے توجہ میری جانب رکھنی ہے۔ ولی کا معنی میں نے آپ کی خدمت میں عرض کیا، ولی اسے کہتے ہیں جو قریب قریب رہتا ہو۔ اللہ بھی ولی ہے، اس کا رسول بھی ولی ہے، اور کچھ صاحب ایمان بھی ولی ہیں۔ پہلا سوال یہ پیدا ہوا، اگر اللہ ولی ہے تو وہ کتنا قریب ہے؟ موڈ ہے نا، آپ 10 منٹ گل کر لویے بھائی۔ اللہ اگر ولی ہے تو وہ قریب کتنا ہے؟ قرآن مقدس میں اللہ کریم ارشاد فرماتا ہے نحن اقرب الیہ من حبل الورید، فرمایا میں رب تو تیری شاہ رگ سے بھی زیادہ تیرے قریب ہوں۔ ورسولہ، اس کا رسول بھی ولی ہے۔ اگر حضور ولی ہیں، جو کہ بے شک ولی ہیں، تو پھر حضور ہمارے کتنا قریب ہے؟ اس سے پہلے کہ میں قربت رسول آپ کی خدمت میں عرض کروں، جب اللہ کریم نے اعلان فرما دیا کہ میں تمہاری شاہ رگ سے زیادہ تمہارے قریب ہوں، تو یہاں ایک سوال پیدا ہوا،
کچھ لوگوں کے ذہنوں میں ہو سکتا ہے آپ کے ذہن میں بھی یہ سوال پیدا ہوا ہو کہ اب تو آپ نے خود تسلیم کر لیا اپنی زبان سے کہ اللہ شاہ رگ سے بھی زیادہ قریب ہے، ہن تو منہ آپ منی بیٹھے ہو بھئی او شاہ رگ تو بھی گھنا نیڑے۔ جب اللہ شاہ رگ سے زیادہ قریب ہے تو پھر تم پاک پتن کیا کرنے جاتے ہو؟ میرے خیال میں جاگ دے مجمع چ بیٹھا گلاں کردا، میرا خیال ہے بھئی جی رب شاہ رگ تو نیڑے تو پھر ذہن میں سوال تو آتا ہے نا کہ پھر تم چشتیاں شریف کیا کرنے جاتے ہو، پھر تم علی حجویری کے آستان پر کیا کرنے جاتے ہو، پھر تم پاک پتن شریف کیا کرنے جاتے ہو، پھر تم ولیوں کے، پیروں کے، فقیروں کے آستانوں پر اور ڈیروں پر اور درباروں پر اور مزاروں پر کیا کرنے جاتے ہو جب تم نے خود اس بات کو تسلیم کر لیا کہ اللہ شاہ رگ سے بھی زیادہ قریب ہے؟ یہ ایک سوال ہے جو ذہن میں آنا چاہیے، خاص طور پر میرے نوجوان دوستوں کے ذہن میں، کہ اگر اللہ شاہ رگ سے قریب ہے، ہر جگہ سنتا ہے، یہاں بھی ہے تو شاہ رگ سے قریب، بستر پر ہیں تو شاہ رگ سے قریب، مصلے پر ہیں، مسجد میں ہیں، دفتر میں ہیں، کھیتوں میں ہیں، کھلیانوں میں ہیں، تو شاہ رگ سے قریب جیڑا رب ہر ویلے شاہ رگ تو گھنا قریب ہے تو سانو ولیاں کو جاون دی کی لوڑ ہے؟ بڑی سادہ سی بات ہے، انشاءاللہ عقل میں آ جائے گی، ذہن میں بیٹھ جائے گی۔ دیکھیں کچھ بھی ہو جائے یہ سوال آج ہم رب کریم کی بارگاہ میں ضرور عرض کریں گے، یہ صلاح ہوئے تو پوچھ لوی ہے، ویسے جی تساں بولو تو پوچھ میں لمنا۔ بہرحال اس خاموش ماحول میں بھی پوچھ لیتے ہیں۔ مولا ہمیں کچھ لوگ یہ کہتے ہیں کہ وہ جو شاہ رگ سے قریب ہے، ہر وقت قریب ہے، تو تم فقیروں کے آستانوں پر کیا کرنے جاتے ہو؟ اللہ فرماتا ہے کچھ بھی ہو جائے، اگر تم نے قرآن پڑھا ہوتا تو یہ سوال کبھی بھی تمہارے ذہن میں نہ آتا۔ مولا وہ کیوں؟ پنجابی چرچ کرنا، فرمائے اس لیے کہ میں سندہ ساریاں دیاں، مندہ صرف پیاریاں دیاں۔ اے جملہ تساں بول سکتے ہو سوکھا سوکھا، سندہ میں نہ سارے بول دے نہیں پائے، سندہ میں ساریاں دیاں، سنتا سب کی ہوں، سندہ ساریاں دیاں، لیکن مندہ صرف۔ اس لیے اگر تم نے سنانی ہے تو پھر تو کہیں بھی بیٹھ کے سنا لو، لیکن اگر تم نے منوانی ہے تو پھر تمہیں فرید کی چوکھٹ پہ آنا پڑے گا۔ اچھا اللہ ولی ہے تو قریب کتنا؟ شاہ رگ سے زیادہ۔ رسول اللہ بھی ولی ہیں، کتنے قریب ہیں؟ قرآن مقدس سے پوچھتے ہیں، النبی اولا بالمؤمنین من انفسہم۔ اللہ فرماتا ہے تمہاری جانیں بھی تمہارے اتنا قریب نہیں ہیں جتنی قربت میں نے محمد مصطفیٰ کو عطا فرمائی ہے صلی اللہ علیہ وسلم۔ رب نیڑے، شاہ رگ تو زیادہ، حضور نیڑے نے جاننا تو زیادہ۔ ٹھیک۔ والذین آمنوا، کچھ ایمان والے ایسے ہیں جنہیں اللہ نے ولی بنایا ہے۔ اگر وہ ایمان والے بھی ولی ہیں، جو کہ بے شک ہیں، تو پھر وہ کتنا قریب ہے؟ بس حدیث پاک سن لیں اور چھٹی۔ ولی کتنا قریب ہوتا ہے؟ اللہ کے بعد، رسول کے بعد ایک ولی، مقام ولایت پر فائز شخصیت، وہ کتنا قریب ہوتا ہے؟ مہینہ چونکہ میرے غوث کا ہے، اس لیے ایک بات آپ کے لیے تحفہ اور گفٹ، جو جاگ رہے ہیں اور ذوق سے سن رہے ہیں، یاد رکھو جسے اللہ غوث بناتا ہے نا، جس شخصیت کو اللہ منصب غوثیت عطا کرتا ہے، اس کا نخرہ ایسا ہے، اعزاز ایسا ہے کہ اسے سب سے پہلے عالم مثال میں لے کر جایا جاتا ہے۔ گل شاید اوکھی ہے لیکن توڑا پیار سوکھا بھی کر سکتا ہے اس نو۔ عالم مثال، ولایت دا او نوری جہان ہے جتے عام ولیاں نو جاتی مارن دی بھی چھٹی نہیں۔ اس جہان کو کہتے ہیں عالم مثال،
جنہوں اللہ غوث بناوے اسے سب سے پہلے عالم مثال میں لے کر جاتے ہیں، نور کے تخت پہ بٹھا کر، عزت کا تاج اس کے سر پہ سجا کر، اسماء الہیہ کا خرقہ اسے پہنا کر. ہن یہ گل پنجابی سنو، غوث نو عالم مثال دے وچ لے جاتے، نور دے تخت تے بہاتے، عزت دا تاج او دے سر تے سجاتے، اللہ دے ناماں دا چولا اونوں پواتے. سب تو پہلے عقل دے کولو اس غوث دی بیعت کروائی جاندی ہے. نا بہت کمزور ہیں، ایک بار زور سے بولیے سبحان اللہ. عقل سے سب سے پہلے اس غوث کی بیعت کروائی جاتی ہے. یہ محبت بری بات ہے جو میں آپ پر اعتماد کر کے میں آپ کی خدمت میں عرض کر رہا ہوں. عقل بیعت کر دیے اس غوث دی. بولو سب سے پہلے بیعت کون کرتی ہے؟ عقل. نہ میرے سامنے جڑے بیٹھے ہو زبان کھولو، سب تو پہلے بیعت کون کر دیے؟ عقل. عقل سے غوث کی بیعت کروا کے اصل میں یہ پیغام دیا جاتا ہے کہ جیسا عقل تے تو مصطفیٰ نو تولن دی کوشش کرنا ہے، جس ناقص عقل تے تو میرے مصطفیٰ نو تولن دی کوشش کرنا ہے، اس محمد دے بیٹے عبد القادر دی پہلی مریدنی دا نا عقل ہے. عقل میں تو غوث نہیں آتا تو مصطفیٰ کیسے آ سکتے ہیں؟ عقل میں تو فرید نہیں آتے تو حضور کیسے آ سکتے ہیں؟ نمبر ایک، تساں ویسے 100 چو 34 نمبر لے لین، 2 نمبر تو انہوں میں اضافی دیتے ہیں آدھی طرفوں. کوشش کرو کو 60-70 دے نیڑے نیڑے پہنچ جاؤ. اللہ ولی شاہ رگ تو نیڑے، حضور ولی جانا تو نیڑے. بہت شکریہ، صرف 3 بندے بولے ہو، 2 اے تے ایک ایس پاسوں. حضور ولی جانا تو نیڑے. اچھا والذین آمنو، کچھ ایمان والے بھی ولی ہیں. وہ کتنا قریب ہیں؟ ایمان والے کتنا قریب ہیں؟ وہ میں آپ کو ایک حدیث پاک سنا دیتا ہوں جلدی سے. دیکھیں خلیفہ ثانی، خلیفہ راشد، مراد رسول، انتخاب خداوندی، غیظ المنافقین اور 22 لاکھ مربع میل کا مصطفیٰ کا تربیت یافتہ وزیر اعظم سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، فاروق اعظم. این سمجھو بھی آج کل دے میپ اور نقشے دے مطابق دنیا دے 56 ملکان دا وزیر اعظم، 56 ملکوں کا کم و بیش 56 ملکوں کے وزیر اعظم سرکار فاروق پاک رضی اللہ تعالیٰ عنہ. میں کیوں گل سنائندہ پہ ہاں؟ ولی کتنا قریب ہوندہ ہے، اس پر یہ بات سنا رہا ہوں. جناب فاروق اعظم نے مدینہ منورہ سے ایک لشکر روانہ کیا تھا نہاوند. ایران دا تے شام دا بارڈر دا علاقہ ہاں نہاوند، آپ سمجھئے ایران. مدینہ سے لشکر روانہ کیا سرکار فاروق نے. حضرت ساریہ حضور کے صحابی ہیں، ساریہ سین الف رے یہ ہے ساریہ رضی اللہ تعالیٰ عنہ، ان کی کمانڈ میں انہاں دی سربراہی دے وچ ایک لشکر روانہ کیتا مدینہ پاک تو ایران نہاوند لڑنے کے لیے. یہ لشکر چلا گیا ایران. 1 مہینہ گزرا. کتنا؟ سرکار عمر پاک ایک دن مدینہ پاک میں خطاب فرما رہے ہیں، تقریر کر رہے ہیں، خطبہ ارشاد فرما رہے ہیں. تقریر کرتے کرتے اچانک جناب عمر رکے اور آپ نے اپنا چہرہ کر لیا نہاوند کی طرف اور اونچی آواز سے پکار کر فرمانے لگے یا ساریت الجبل. فرمایا او ساریہ پہاڑ کی طرف توجہ کرو، ساریہ پہاڑ کی طرف دیکھو. سامنے سننے والے اور بیٹھنے والے لوگ حیران کہ عمر پاک بیٹھے مدینے تے ساریہ اللہ دا شیر لڑدا پہ ہے ایران. وہ نوٹ کرو جڑے 4 بندے جاگ دے بیٹھے ہو. عمر پاک بیٹھے ہیں مدینہ میں اور ساریہ لڑ رہے ہیں. یا اللہ یہ بول پا میرا ایران.
تے اچانک بیٹھا بیٹھا تے لوگاں دے ذہن وچ خیال آیا کہ ساریہ لڑدا پیا ایران، عمر پاک بیٹھے مدینے سامنے ممبر تے ایتھوں آواز دیتے فرمائندے پین او ساریہ پہاڑ ال توجہ کر. یہ کیا بات ہے؟ ایک مہینہ اور گزرا، ساریہ واپس آئے یا وہاں سے کوئی ایلچی واپس آیا نمائندہ، مدینے دے بندیاں جناب ساریہ نو پکڑ لیا اور انہوں نے کہا ایک مہینہ پہلے ہم جناب عمر کی تقریر سن رہے تھے، انہوں نے خطاب کرتے کرتے اچانک فرمایا تھا او ساریہ پہاڑ کی طرف توجہ کر، آپ لڑ رہے تھے ایران میں، عمر پاک بیٹھے تھے مدینہ میں، آپ کو اتنی دور سے آواز دی ہے، یہ کیا چکر تھا؟ جناب ساریہ فرمانے لگے عظمت رب کعبہ کی قسم ہم جنگ ہار رہے تھے، قریب تھا کہ ہمیں شکست ہو جاتی، اچانک مجھے میرے کانوں میں جناب فاروق اعظم کی آواز سنائی دی، ساریہ پہاڑ کی طرف توجہ کرو. میں نے اس آواز کو سنا، پہاڑ کی طرف متوجہ ہوئے، لشکر کو دوبارہ سے صف بندی کر کے ٹھیک کیا، اور جب دشمن پہ ہم نے دوبارہ حملہ کیا تو فاروق اعظم کی آواز کی برکت ایسی تھی کہ اللہ نے ہماری شکست کو فتح یابی میں تبدیل فرما دیا تھا. بندیاں دی سمجھ گل نہ آئی، لوگوں نے کہا اتنی دور سے آپ نے جناب عمر کی آواز سن کیسے لی؟ وہ مدینہ، آپ ایران، اتنی دور سے کیسے؟ ویسے دوروں بولنا بھی کمال ہے تے دوروں سننا بھی کمال ہے. ساریہ عمر پاک دی آواز سن لئی ایران دے وچ تے مینوں ایتھے بیٹھا تواڈی سبحان اللہ نہیں پئی سنیندی. اتنی دور سے تم نے جناب فاروق کی آواز سن کیسے لی؟ اب جناب ساریہ کا جواب سنیں. آپ فرماتے ہیں اس رب کی عزت کی قسم جس کے قبضہ قدرت میں ساریہ کی جان ہے، دوری کا تو مجھے احساس ہی نہیں ہوا، مینوں ایں لگدا پیا ہا عمر پاک میرے مگر کھلوتے میرے موڈے تے ہاتھ رکھتے مینوں پہاڑ المتوجہ فرمائندے پے. جنگل کی آگ کی طرح یہ بات نہ زبان زدے عام ہوئی، بندے بندے دی زبان اچتے منہ اچ ایا گل. عمر پاک بیٹھے مدینے، نگاہ اپڑ گئی ایران. بیٹھے مدینہ میں ہے، آواز پہنچ گئی، بولو ایس پاس والے بھی بولو، بیٹھے مدینہ میں ہیں اور مدد کر رہے ہیں اس لشکر کی جو لڑ رہا ہے ایران میں. یہ ترے گلاں مشہور ہوئیاں، عمر دی نگاہ بھی ایران، آواز بھی، مدد بھی. تے میں دسدا پیا میں ولی کیویں نیڑے ہوندا ہے. اچھا حالانکہ کتھے مدینہ پاک تے کتھے ایران، کتھے نہاون. یہ بات نا پورے پھیلی علاقے میں کہ نگاہ بھی، مدد بھی، آواز بھی ایران. مکے دے وچ رہندا سرکار فاروق پاک دا ایک لنگوٹیا، ایک باری متھے تو وٹ لا تے بول سکتے ہو سبحان اللہ. تے لنگوٹیا تا لنگوٹیا ہے جی، جگری تو پھر جگری ہے نا. انہوں کوئی پرواہ نہیں بے میرا یار وزیر اعظم بن گیا ہے، کوئی فقیر بن گیا ہے، کوئی خطیب بن گیا ہے، کوئی مشیر بن گیا ہے، کوئی پیر بن گیا. نہیں، اس نے اپنی ترنگ میں رہنا ہے. وہ رہتا تھا مکہ میں، اور جگری یار کس کا تھا؟ فاروق اعظم کا رضی اللہ تعالیٰ عنہ. اس بھی بسم اللہ صحیح، بسم اللہ صحیح. اس بھی اڑدا اڑدا ایک گل سنی، سرکار اتنے آ جاؤ، اینو ہٹا دو، اینو ہٹاؤ جا اتنے آ جاؤ، پیر صاحب تساں بھی سائیاں دے نال آ جاؤ، اتنے جلدی آؤ، جلدی آؤ، اتنے آ جاؤ. اچھا اس لنگوٹیے بھی یہ خبر سنی کہ عمر پاک بیٹھے مدینے تے آواز پہنچ دی پئی ہے ایران، بیٹھے مدینے تے مدد پہنچ دی پئی ہے ایران، بیٹھے مدینے بیٹھے مدینے تے مدد پہنچ دی پئی ہے ایران، بیٹھے مدینے تے نگاہ پہنچ دی پئی ہے ایران. اچھا ایک گل ڈاکٹر صاحب، اس جگری یار دے لنگوٹیے دے کوئی خانے نہ ڈکی. جگریا لنگوٹیا وہ سوچتا ہے بھی میرا یار ہے تے یہ کیویں ہو گیا. اس آپ دا بیگ تے تھیلا پیک کیتا، تھیلا پیک کرتے تے او آ گیا مدینہ. تے مدینے آتے نا کوئی حضرت نہیں، تے کوئی جناب نہیں، تے کوئی قبلہ نہیں، تے کوئی امیر المومنین نہیں، تے کوئی خلیفۃ المسلمین نہیں. یا عمر، اوے عمر، مدینے آتے او عمر.
सरकार फारूक पाक दा नाम ले ते आप नूं आवाज़ां दिंदा पे, नारे मारदा मारदा आप दे आस्थान दे बाहरों ऐं करते जांदा पे। अंदर तशरीफ फरमाते सरकार उमर रदी अल्लाह तआला अन्हु, आपके कानों में उस जिगरी यार की लंगोटिए की आवाज़ आई। आप दौड़कर बाहर निकले, उसका चेहरा देखा, पहचाना, जफ्फी डाली तो उन्होंने फरमाइंदे नो तो खैर होवे, तू बगैर इतला दे अज मक्के तो मदीने किवें आ गया। जफ्फी डाली, एजाज किया, अंदर ले गए, इकराम किया। एनू भी हलाओ चा मेरे अगू बैठे सौ गए दरवेश है, मेरे ख्याल तू भी निहामंद पहुंच गया। छड़ दे, एनू छड़ दे। बाणा इस तरह भी सवाब है, सुन्नत है हुजूर दी, इनू आंदे सरकार दी ये भी सुन्नत है, लेकिन इस तरह फिर तेनू नींद रमदी पई है। देखो उन्हें उस आख्या मैं तो आया मक्के चू सिर्फ 3 गल्लां तैथों पुछण ते तसल्ली करन। आप फरमाया पुछ। अंदर खाना भी खमदा पिया, लंगर भी करदा पिया ते बैठा है ते अर्ज करदा है उमर अगू कौन बैठा है? वक्त दा वजीर आजम। वो आंदा मैं सुनिया भी तू यार मदीने बहते ते निगाह पड़ाइए ईरान, ये गल सच्ची है? आप फरमाया बिल्कुल सच्ची है। उस आख्या मैं तो ये भी सुनिया भी तू बैठा मदीने ते आवाज तेरी पहुंचती पई है, ये भी गल सच्ची है? फरमाया ये भी सच्ची है। उसने कहा मैंने तो ये भी सुना है कि तू बैठा तो उमर मेरे दोस्त मदीना में है, लेकिन मदद कर रहा है उस लश्कर की जो लड़ रहा है ईरान में, ये भी सच्ची है? आपने फरमाया ये भी सच्ची है। ये 3 गल्लां दी तस्दीक करते ना हुण ओ लंगोटिया आया आप दी तरंग च। उस आखा उमर तैनू चेता है आपां दोवें यार रल ते बचपन च उठ च रहिंदे आसे, जेड़ा सिर्फ बैठा नहीं है हाजिर भी है, उन्हें बोलना चाहिए नाल नाल। ओ चेता ही आपां उठ च रहिंदे आसे। आप फरमाया चेता है? उस आखा दूई गल, उस आखा तैनू ये भी चेता है भी तेरा उठ चरदा चरदा खड़ी भी जांदा? आप फरमाया ये भी याद है। उस आखा फिर 3 गल तैनू ये भी याद है ना कि तू उठ लभण जाना हूं तो तैनू तेरा खड़िया उठ नहीं लभदा? फरमाया बिल्कुल याद है। उस आखा मुड़ तैनू चौथी गल ये भी याद है तैनू उठ नहीं लभदा उमर तेरे अब्बा जी ते मेरे चाचा जी मेरे अंकल जनाबे खत्ताब ओ तैनू कदे डंडे नाल कदे थप्पड़ नाल मारदे भी हन, अब्बा जी मारदे भी हन? फरमाया ये भी याद है। उस आखा मुड़ तैनू 5वीं गल ये भी याद है तैनू तेरा खड़िया उठ मैं लभ ते लिया दिंदा सो? आप मुस्कुराए, फरमाया ये भी याद है। उस जिसले तसल्ली कर लेना 5 गल्लां दी, फरमाया पुछना के चाहना है? हुण उन्हां वेखो आखना के चाहना है? उस आख्या सरकार मैं मक्के जो पद करते सिर्फ इया गल पुछण आया, मेरे बचपन दा ओ लंगोटिया ते जिगरी यार जैनू मक्के दियां वादियां दे विच आप दा खड़िया उठ नहीं लभदा हा, ओ अज मदीने बैठे ते निगाहां ईरान किवें अपड़ाई बैठा है? जिंदा उठ मैं लब ते लिया देंदा सू, ओ अज मदीना बैठा है ते आवाज़ां पहुंचाई बैठा है ईरान ते मददां कीती बैठा है उस लश्कर दियां जेड़ा लड़दा पिया है ईरान दे विच। एक कमाल ते एडी वड्डी तब्दीली किवें आ गई? हुण आखों दा सरकार फारूक पाक दा फरमान सुनाते जितने चेहरे मैं सौखे सौखे रोशनी च वेख सकां मैं वेख लवां। अल्लाह कई नूं बोलण दी तौफीक दित्ती है। ये एडा वड्डा कमाल ते तब्दीली किवें आ गई? उमर पाक मुस्कुराए और बड़े एजाज नाल फरमाया फर्क ये है तब तेरा यार था अब मोहम्मद अरबी का यार बन गया हूं। ये सारा कमाल मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम दी सोबत और संगत है। हुण तुसां बोलना है अल्लाह वली है शारक तू नेड़े, हुजूर वलीन जाना तू नेड़े ते कुछ मोमिन भी वलीन। मेरा टाइम तो हो गया है लेकिन मेरा दिल करता है कि मैं एक गल जल्दी जल्दी सुनाते ते बड़ी मारूफ गल मैं अक्सर माहे रबीउल गौस कुछ जलसन दे विच अर्ज कीती है आपनू भी सुना देना। एक लफ्ज़ है तुहाडे भी ज़ौक दी है मेरे भी ज़ौक दी है। एक शै हुंदी है जग्गा टैक्स। बोलो खामोश नगर के वासियों, लफ्ज़ की है जग्गा टैक्स। अब ज़ाहिर है जी ए काम करना ही था, इतने पैसे इतना माल लिया, जग्गा टैक्स। एक बुजुर्गन उन्हां दा नाम है अहमद जाम, ना की है अहमद जाम।
انہاں دا پہلے طریقہ ویکھو، اے شیر دی سواری کر دیاں. اچھا تے جیڑی گل میں بیٹھا سنائی نا، اے کوئی قصہ یا کہانی یا گپ نہیں ہے، اے دی ثقافت واسطے، مضبوطی واسطے اتنی گل کافی ہے کہ جس گل تے، جس جملے تے اور جس مضمون تے اعلیٰ حضرت قلم اٹھا چھڑن، وہ سمجھو پتھر تے لکیر ہو گئی. ٹھیک. اچھا ہن اے ذہن رکھتے اے گل سنو، عظمت غوث پاک دے وچ احمد جام فقیر دا نام. اچھا اے صرف اینو بند کر دیو، پھر بندے اس نو ویکھ سن، بس صرف 10 منٹ. احمد جام ایک کر دیاں شیر دی سواری، بولنا ہے تھوڑی واری ہے. شیر دی سواری ہاتھ چ رکھ دیاں شیر نو ٹورن واسطے ناگ دا کوڑا، سپ دا کوڑا ہاتھ چ، شیر دی سواری تے 40 مرید رکھ دیاں نال. تے جیڑے پاسے موج آمنی اس شہر دا کرنا رخ، اتھے جا تے پوچھنا اس شہر وچ کیڑا ولی ہے؟ مرید آکھنا جی فلانا. اس ولی نو پیغام گلنا میرے شیر دے ناشتے آستے گاں بھی گل جگہ ٹیکس تے ایتھے آتے مینوں سلوٹ بھی کر، نہیں تا انہوں پیغام دے بھی تیری فقیری احمد جام فرمائیں میں کھو لئی سا. ولایت تیری گئی، ایتھے ٹبے تے آتے مینوں سلوٹ بھی کر تے میرے شیر آستے گاں بھی دے. گل بڑی معروف ہے، تساں سنی اسی خطیبہ کولوں، او یار پتی دودھ تے کھنڈ تے اگ تے پانی ہر گارے چے، پر چاہ دا ذائقہ آپو آپ ہوندا ہے. اچھا میرے کول بھی سن لو، اے انہاں دا طریقہ شیر دی سواری، سپ دا کوڑا، 40 مریداں دا چھوٹا جہا لشکر بھی نال تے مختلف شہراں دے وچ جاتے شیر نو گاواں بھی کھوامنیاں تے ولیاں دے سلوٹ بھی ویکھنے تے دھمکیاں بھی نال. ہن پتہ نہیں اگلی گل سنتے کہ کردے نے، بول سو یا بے ہوش ہو جاسو. قسمت احمد جام نو گھیر تے لے گئی بغداد. بغداد ٹبے تے جاتے بغداد دے باہر انہاں خیمے لائے، پڑاؤ کیتا، قیام کیتا تے او مرید 40 جیڑے اگے اطلاعاں لے کھلوندے ہن. اے احمد جام جس لے بہ گئے آپ دے تخت تے مریداں دے کول پوچھ دین، بغداد ال اشارہ کرتے ایتھے کیڑا ولی ہے ہوئے؟ انہاں 40 مریداں جو جیڑا سینئر تے سیاڑا مرید ہے نا، اسا کا مرشد کان اگا نہیں کر دے نہیں کرے. فرمایا کی گل ہے؟ اسا کا سرکار میری منو تو اے بغداد شریف تو ایتھوں آپاں پیر مرید نیویں نیویں ہوتے نکلن دی کری ہے. فرمایا او کیوں؟ اسا کا سرکار ایتھے ایک فقیر رہندا ہے تے اس نو بغداد نہیں جگ جاندا ہے، او دا نام ہے عبد القادر جیلانی تے مرشد کھوندا کھوندا کدائیں کھوا نہ بویا ہے. احمد جام میرا کہا نہیں، عبد القادر کون ہے؟ انہوں بھی پیغام دیو کہ احمد جام آگے ہے، شیر آستے گاں بھی دے وے تے ایتھے آتے میں نو سلام بھی کرے، نہیں تا فقیری گئی. 2 کان ٹوٹے مرید گئے بغداد. بابو شیخ میرے غوث دے مدرسے، بابو شیخ دا نا آج بھی بابو شیخ، باب الشیخ، بابو شیخ. الازہر تو بعد سب تو وڈی یونیورسٹی ہے بغداد دے وچ اہل سنت دی، عالم اسلام دی. کم و بیش 1250 سال گزر گئے، غوث پاک دا علمی اور روحانی فیضان آج بھی امت محمد دے وچ جاری ہے. ایک بار زور سے مردوں کی طرح کہو سبحان اللہ. وہ 2 مرید آگئے تے آتے پچھا سرکار غوث پاک دے مدرسے دے باہر کھلو تے پوچھ دین اے توڑے چو عبد القادر کیڑا ہے؟ آپ شاگرداں چ بیٹھیں، مریداں چ بیٹھیں. ان کی جب یہ بے شرمی دیکھی نا تو مریدوں نے غصے کا اظہار کیا کہ یہ بے حیا کون ہے جنہیں مخاطب کرنے کا نام لینے کا ڈھب ہی نہیں ہے. مریداں دا غصہ ویکھا تھا سرکار غوث پاک اشارہ فرمایا بھی چپ انہاں نو آون دیو. وہ قریب آئے، اگوں کھلوتے پوچھ دیں جی عبد القادر کون ہے؟ میرے غوث فرمایا میں ہاں جی. کی فرمایا؟ میں ہاں جی. اس کیا احمد جام صاحب آ گئے تو پیغام دیں دے پین کہ میرے شیر آستے گاں بھی گلو
تے اوتھے جاتے مینوں سلام بھی کرو نہیں تو فقیری گئے۔ سرکار غوث پاک فرمایا جناب او میرے درس دے بالاں دے لنگر دی گاں کھلیے او بھی کھول تے لے جاؤ، ٹھیک تے احمد جام نو پیغام دیو بھی عبد القادر بھی سلام آستے آیا۔ بس تو نیند رہ گئی، میں گل مکاواں انہاں اس طرح پکڑی گاں تے کھول تے جاندے پہن باہر لو ہن تواڈے پیار دا دعا امتحان بھی آ گیا، 60 تا لے لو 100 چو کم از کم۔ باہر نکلے نا تے غوث پاک دے مدرسے دے بوئے تے بیٹھا ہے میرے غوث دے درس دے لنگر دے ٹکڑے کھاون والا کتا۔ او دی نظر پئی بھئی ساڈے لنگر دی گاں تے اے اجنبی تے انجان بندے کھول تے لئی جاندن۔ اٹھا اعلیٰ حضرت اس رخ کر لیا بابو شیخ میرے غوث دے درسل تے زبان حال پوچھدا جی مرشد چھٹی ہوئے تا مگر میں بھی ہوئی نہ ہوا بلا۔ فرمایا جا اچھا اگو گاں پکڑتے تے پچھو یہ بھی پوچھل ہلیندہ ٹور پیا۔ دوروں نظر پئی نا احمد جام دی کہ گاں تے لئیم دن او مرید جہاں ڈرایا انہوں بلا تے انہوں ماریا تھپڑ تو میں انہوں ڈرامان آستے بیٹھا ہے۔ او ایک عبد القادر دے کول بھی شیر آستے گاں آ گئی، اس آکا مرشد ایک ہور مار لو گاں نظر امدی پئیے پوچھل حلاتے او پچھلا ٹردو ہے نظر نہیں امدہ پیا۔ مہربانی جے مکی تے بول پئے ہوتا۔ اچھا ایک قریب آیا بس آخری 30 سیکنڈ نیڑے آیا، ایک پاسے انہوں کھڑا کیتا شیر نو دوے پاسے کھڑا کیتا گاں نو تاکہ شکار کرتے کھا لوے حملہ کرے اور کھا لوے۔ اس کتے ماری چھال تے آتے کھلو ریا درمیان دے وچ تے چہرہ اس کر لیا میرے غوث دے مدرسے حال تے زبان حال جو مخاطب ہوتے آندہ ہے مرشد ہیلپ می میں ہن شیر نو پمدہ پہ آنے۔ اس ماری چھال بس بھائی ماری چھال تے ایتھو اس پکڑیا شیر نو تے 2 منٹ جو حملہ کرتے شیر نو کیتا ٹھنڈا تے مرید بجے احمد جامل حضور اپنی سواری دا شیر تے بغداد دے کتے مار چھڑے آئے۔ احمد جام فرمیندن شیر نو دفع کرو میری آپ دی پھٹی پوچھی گئی اندروں ساری صفائی ہو گئی۔ او سیانہ مرید تے سینئر مرید اس کا سرکار ہون یہ فقیری چاہی دیئے نا پچھا تا طریقہ ہی کوئی گالج پالو پٹکا تے عبد القادر دے ایتھے آمن دا انتظار نہ کرو میلہ بناتے چلیے غوث پاک دے در سے جا۔ فرمایا او کیوں وہاں جی زہرہ دا لالے ایک باری جیڑا بول سکتا ہے ضرور بولے زہرہ دا لالے ابے اللہ حسنی سیدے اماں اللہ حسینی سیدے جے ادب تے حیا سکھاون آستے فقیری کھو سکتا ہے تا نگاہ کرم فرماتے اجڑا دل آباد بھی فرما سکتا ہے۔ مٹی دی ڈیری جو پئی روے تا مٹی دی ڈیری ہے لیکن جس لئے انہوں کوئی لے جاوے کاریگر تے اس تے نگاہ چا کرے تے اس تے محنت چا کرے تے اس تے توجہ تا کرے تو قیمتی بن جاندی ہے۔ ایو حال اور ایو کردار شیخ دا ہوندہ ہے مرشد دا ہوندہ ہے پیر دا ہوندہ ہے۔ اور سنی ہوئے تے بے ادب ہوئے نہیں ہو سکتا، ہو سنی اور ہو بے ادب ممکن نہیں ہے، ہو نہیں سکتا۔ سنیت اور ادب این آپس سے گننے ہوں چولی دامن دا ساتھ ہے۔ ویسے تا ہر سلسلہ طریقت دی پہلی سیڑھی ہی ادب ہے لیکن چونکہ میں سلسلہ چشتیہ بیتوی ہاں اور میرا سلسلہ بھی چشتی ہے اور فریدی ہے تے چشتی دے وچتا خیر ادب این ہے نا۔ غوث پاک اعلان فرمایا قدمی حاضر علی رقبت کل ولی اللہ، بغداد دے ممبر میرا ایک قدم اللہ دے ہر ولی دی گردن تے خوراسان دے جنگلان دے وچ بیٹھے ہیں خواجہ خواجگان عطائے رسول ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ نو آپ اعلان سنتے تے گردن جھکاتے عرض کی تھی علی رأسی و عینی حضور توڑا قدم صرف معین الدین دی گردن تے نہیں میرے سیر تے بھی ہوئے تے میری اکھیں تے بھی ہوئے۔ آپ دا ادب
ادب بھرا ایک جملہ بغداد دے ممبر تے میرے غوث سن لیا تے مسکراتے فرمایا شہاب الدین دے پترا تو مینوں منن دی اخیر کر دیتی ہے۔ اگو بیٹھا ہا غوث پاک دا پلیٹھی دا مرید علی بن ہیتی جڑا آپ بھی کتب ہے۔ عرض کر دن حضور معین الدین کو اس ادب کا سلا کیا دیں گے؟ فرمایا جے ہند دا سلطان نہ بناواں مینوں زہرا دا لال کہیں آکھنا ہے۔ آج بھی ہند دی سلطانی اجمیر دے ٹبے تے خواجہ معین دے قدماں دے وچ پئی ہے۔ ادب نو ہمیشہ آپ دے ہتھاں دے وچ مضبوطی نال پکڑتے رکھیے، اسے دے نال فلاح ہے۔ بعض دفعہ سجدے اس مقام تے لے تے نہیں جاندے جس مقام تے ادب لے جاندہ ہے۔ اللہ سانو توفیق عطا فرماوے۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔